الله وبركاته. الحمد لله الحمد لله وكفى وسلام على عباده الذين اصطفى. وعلى آلهم وأصحابهم أجمعين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. والعصر إن الإنسان لفي خسر إلا الذين آمنوا وعملوا الصالحات وتواصوا بالحق وتواصوا بالصبر. دوستو، بزرگوں، تاریخ نو ویکھیے، دنیا تے سب تو لمبی عمر جس بندے نے پائی ہے انہیں عمر پائی ہے 1650 سال، کم و بیش. ساڑھے 1600 سال والے تو لگ کے تے 60 سال اوسطن عمر ایس امت دی ہے. اکثر اوسط عام 50 60 70 70 سال گزار کے جان والا، 500 سال گزار کے جان والا، 1000 سال گزار کے جان والا، 1650 سال گزار کے دنیا تے جان والا انسان کل قیامت دے دن اللہ تعالیٰ دے سامنے جس وقت اللہ تعالیٰ پوچھے گا کم لبستم، اے انسانوں، ہندوستانیوں، پاکستانیوں، مسلمانوں، پنجابیوں، سندھیوں، بلوچیوں، اے دسو کہ تسی دنیا تے کنی دیر رہ کے آئے. اللہ تعالیٰ سوال کرے. ہزاراں سال زندگی گزار کے جان والا بندہ کل قیامت دے دن اللہ تعالیٰ دے سامنے جڑا جواب دے گا وہ اللہ تعالیٰ نے سورت مومنون چ لکھا. کی جواب دے گا بندہ؟ جنہیں 100 سال عمر پائی ہے، جنہیں 500 سال عمر گزاری ہے، جنہیں 1000 سال عمر گزاری ہے، جنہیں 1650 سال عمر گزاری ہے، جدوں قیامت دے دن اللہ تعالیٰ وہ کو سوال کرن گے کہ دنیا تے کنی دیر رہ کے آیا ہے، تو وہ بندہ کہے گا میں دنیا تے ایک دن یا ادھا دن یا دن دا چوتھا حصہ رہا.
اینی لمبی زندگی گزار کے جان والا بندہ جس وقت قیامت ویکھے گا، آخرت ویکھے گا، جس وقت وہ ذہن تو، دل تو، دماغ تو دنیا دے سارے غبار لتھن گے، سیاست دا نشہ، دولت دا نشہ، نوکری دا نشہ، چودراہٹ دا نشہ، جدوں سارے نشے وہ اترن گے، ہوش ٹکانے آئے گی، آخرت دی گہرائی نو ویکھے گا تے کہے گا میں دنیا تے ایک دن رہا یا ایک دن دا کچھ حصہ رہا۔ اللہ تعالیٰ فرمان گے اِلَّا بِسْتُمْ إِلَّا قَلِيلًا، تو اپنے والوں بڑی کٹا کے دسی، رہ کے 100 سال آیا تے آنا میں ایک دن رہا، رہ کے 500 سال آیا تے آنا میں ایک دن رہا۔ اللہ تعالیٰ فرمان گے اِلَّا بِسْتُمْ إِلَّا قَلِيلًا، اگر آخرت دے نال دنیا دی زندگی ویکھیے تے ایک دن بھی نہیں بن دی۔ اس دی وجہ کی آخرت دے مقابلے چ دنیا دی حیثیت تے تاں نکلے گی جے آخرت دا پتہ چلے گا کہ آخرت کنی، پھر ہی انہوں وچ رکھ کے تے دنیا نال تقسیم کرانگ۔ جدوں آخرت ان لمٹڈ ہے، آخرت دا کوئی کنارہ ہی نہیں، آخرت دی کوئی حد ہی نہیں، آخرت دا کوئی حساب ہی نہیں، پھر کیویں پتہ چلے کہ آخرت دے مقابلے اندر دنیا دی کی حیثیت ہے۔ المختصر کے آخرت نو ویکھ کے اے دنیا دی 100,000 سال دی زندگی بھی ایک دن وانگوں لگے گی۔ اے جو دنیا اپنی آخرت برباد کر رہی ہے ایک دن دی خاطر کر رہی، ایک دن نہیں سکون نہ نکل سکتا، ایک دن اللہ دی اطاعت نہیں کر سکتے، ایک دن سنت عمل نہیں کر کے گزار سکتے۔ نبی علیہ السلام نے فرمایا دنیا دی مثال آخرت دے مقابلے اس طرح ہے جویں کوئی بندہ سمندر دے اندر اپنی انگلی ڈبوئے، جنہ پانی انگلی نو لگدا ہے یہ دنیا ہے، جنہ سمندر ہے آخرت۔ انگلی نو پانی کنا لگے گا؟ 2 قطرے 4 قطرے، پھر وہ 4 قطرے پوری دنیا تے تقسیم کریے تے دسو ساڑھے حصے کنی کو دنیا ہوندی، جدی خاطر رشتہ داریاں توڑنے ہاں، جدی خاطر ماں باپ نو ناراض کرنے ہاں، جدی خاطر حلال حرام دی تمیز نہیں رہی، جدی خاطر نمازاں اور قرآن تو دور ہو گئے ہاں، جدی خاطر مسجداں بے آباد کر بیٹھے ہاں، جدی خاطر اسی ساڑھے خون سفید ہو گئے نے، جدی خاطر اسی ایک دوسرے دے خون دے پیاسے بن گئے ہاں، اس دنیا دی حقیقت اور حیثیت نو تے سمجھو۔ سمندر آخرت ہے اور پانی انگلی دے نال لگن والا 1-2 قطرہ دنیا ہے۔ نبی علیہ السلام بازار دے اندر گزرے، روڑی تے ایک بکری دا چھوٹا جا بچہ مریا پیا۔ نبی علیہ السلام نے فرمایا میرے صحابہ اے بکری دا بچہ کون خریدے گا؟ اللہ دے نبی جی یہ تے کوئی نہیں خریدے گا، 1 روپیے دا بھی نہیں کسے لینا۔ نبی علیہ السلام نے فرمایا میرے صحابہ اللہ دے نزدیک اے دنیا دی چودراہٹ، اے دے صوفے اور بیڈ، اے دے اے سی اور ہیٹر اور اے دے ڈالے اور اے دی گڈیاں اور اے دے پلازے، اے دیاں دکاناں، اے دے ہیلی کاپٹر، اے دے 50 لاکھ، اے دے کروڑ، اے دی سرداری، اے دے جناب وڈے وڈے عہدے، اے ساری دنیا دے خزانے اللہ دی نظر چ دنیا دیاں عزتاں اور زمیناں اور کوٹھیاں اور پیسہ اور ساری دنیا اللہ دی نظر چ
اس بکری دے بچے نوں بھی زیادہ حقیر ہے۔ اللہ دی نظر دنیا دی قیمت اس بکری دے مرے بچے تو بھی کم ہے، اور اس بکری دے بچے دی کوئی قیمت نہیں۔ یہ مان ہے کہ دنیا دی بھی کوئی قیمت، دنیا دی بھی کوئی حیثیت نہیں۔ قرآن پاک دے اندر اللہ تعالیٰ نے دنیا نو متاع آکھیا۔ اللہ تعالیٰ فرمایا کہ دنیا متاع ہے۔ ایک مفسر قرآن دے او عرب دے علاقے دے اندر نکلے کہ عربی دا لفظ متاع ہے، قرآن چاہیا ہے، تے میں کیوں نہ ویکھاں کہ عربی لوگ متاع کیڑی چیز نو آندے۔ جس وقت وہ ایک پنڈ دے اندر پہنچے چلدیاں کسے نو پوچھن واسطے کہ اللہ آندا ہے اے ساری دنیا، اے دیاں زمیناں، اے دا پیسہ، اے دیاں عزتاں، اے جو کچھ نظر آ رہا ہے اے ساری دنیا متاع ہے۔ مفسر فرماندے میں ذہن چ خیال آیا کہ پتہ کریے متاع دا کی معنی۔ چلدیاں ایک پنڈ دے ایک کونے تے بستی دے کونے تے پہنچے تے آواز آئی ایک گھر چوں کہ ایک عورت کسے بچی نو آندی ہے کہ ایتھوں متاع لے کے آ۔ محدث فرماندے میں غور کیتا کہ ہن اے جیڑی چیز لے آئے گی او ہوئے گی متاع، تے اللہ آندا ہے ساری دنیا کی ہے متاع ہے۔ ہنے پتہ چل جائے او بچی جس وقت آئی وہ ایک چھوٹا جہا گندا کپڑا لے کے آئی، جڑا کپڑا عورتاں ناپاکی دے ایام چ استعمال کرتی ہیں۔ اللہ دے نزدیک دنیا دی حیثیت کی، اوقات کی ہے، حقیقت کی۔ اپنی قبر برباد نہیں کرنی اس دنیا دی خاطر، رب نو ناراض نہیں کرنا دنیا دی خاطر، نبی علیہ السلام دی سنت دی مخالفت نہیں کرنی دنیا دی خاطر، رشتہ داری نہیں توڑنی دنیا دی خاطر، دھوکھا نہیں کرنا، فراڈ نہیں کرنا، کسے دا حق نہیں مارنا دنیا دی خاطر، اپنی آخرت نو خراب نہیں کرنا دنیا دی خاطر۔ الا بستم الا قلیلا، اے دنیا دی زندگی بہت کم اور نہ ہون دے برابر ہے۔ لو انکم کنتم تعلمون، لیکن اے گل سمجھ نہیں آندی۔ اے دنیا تھوڑی ہے، اے دی حیثیت کوئی نہیں، اے ختم ہونے والی ہے، اے گل سچی ہے، لیکن اے گل سمجھ نہیں آندی نہ گل کرن والے نو نہ سنن والے۔ اے ذہن چ بٹھانی بہت مشکل، اندر اتارنی بہت مشکل، دل اے تے کھلوندا نہیں، دل اس گل نو قبول کردا نہیں، دل اس گل نو مندا نہیں، دلوں تسلیم نہیں کردا کہ دنیا تھوڑی ہے، کم ہے، لیکن آخرت بڑی جلدی انسان نو پتہ چل جائے گا کہ دنیا دی زندگی تے کچھ بھی نہیں سی۔ وَجِیَ یَوْمَئِذٍ بِجَہَنَّمَ وَیَوْمَئِذٍ یَتَذَکَّرُ الْإِنسَانُ وَأَنَّىٰ لَهُ الذِّکْرَىٰ۔ کل قیامت دا دن ہوئے گا، اللہ تعالیٰ دے دربار دے اندر جہنم نو لے آندا جائے، 70,000 لگام جہنم نو ڈال کے، ہر لگام نال 70,000 فرشتہ۔ نبی علیہ السلام نے فرمایا جہنم پھر بھی جوش مار رہی ہوگی، 4 کروڑ فرشتے بن دے، 70,000 لگام ہے جہنم دی، ہر لگام نال 70,000 فرشتے۔ قیامت دا دن ہے، اللہ دی ذات غصے دے اندر ہے، سورج زمین دے قریب ہے، ہر انسان اللہ دے سامنے تنہا کھڑا ہے، ننگا کھڑا ہے، اپنا اعمال نامہ اور رزلٹ لین واسطے کھڑا ہے۔ اللہ رب العالمین دی ذات میدان محشر دے اندر تشریف فرمائے،
ہر انسان نیک ہے یا برا، ولی ہے یا امام، انبیاء ہیں یا صحابہ، ہر کوئی نفسی نفسی دی پکار کر رہا ہے، ہائے میری جان میری جان۔ نبی علیہ السلام نے فرمایا اللہ دے عرش نو اس وقت 4 فرشتیاں نے چکیا، قیامت دے دن اللہ دے عرش نو 8 فرشتے چکن گے، پھر بھی اللہ دے عرش چوں آوازاں آن گیاں جویں کمزور منجی تے زیادہ بندے بہ جان تے آواز او دے چوں نکل دیئے تے بندہ آندہ 1-2 بندہ اٹھ جاؤ، ادھے تے وزن زیادہ ہو گیا ہے، ٹوٹ نہ جائے۔ اللہ دا عرش آواز او دے چوں آئے گی، اللہ تعالیٰ جلال دے اندر ہون گے اور جہنم نو لے آندہ جائے گا 70 لگامہ ڈال کے۔ وَجِيَ يَوْمَئِذٍ بِجَهَنَّمَ وَيَوْمَئِذٍ يَتَذَكَّرُ الْإِنسَانُ۔ سورہ فجر 3 پارہ پڑھ کے ویکھو، اس دن انسان کہے گا دنیا تے زندگی ضائع نہیں سی کرنی چاہیے دی، حرام نہیں سی کھانا چاہیے دا، جھوٹ نہیں سی بولنا چاہیے دا، دھوکھا نہیں سی کرنا چاہیے دا، نماز نہیں سی چھڈنی چاہیے دی، روزہ نہیں سی چھڈنا چاہیے دا، قرآن پڑھنا چاہیے دا سی، زکوٰۃ دینی چاہیے دی سی، حج کرنا چاہیے دا سی، ذکر کرنا چاہیے دا سی، دعا کرنی چاہیے دی سی، سنت عمل کرنا چاہیے دا سی، عورتوں نو پردہ کرنا چاہیے دا سی، ماں باپ دی خدمت کرنی چاہیے دی سی، اپنے خاوند دی اطاعت کرنی چاہیے دی سی، وڈیاں دا احترام کرنا چاہیے دا سی، چھوٹیاں تے شفقت کرنی چاہیے دی سی، اللہ دی راہ وچ خرچ کرنا چاہیے دا سی، مسجد نال محبت کرنی چاہیے دی سی، سوالی نو جھڑکنا نہیں سی چاہیے دا، غریب نال زیادتی نہیں سی کرنی چاہیے دی، کسے دا حق مارنا نہیں سی چاہیے دا، رشوت کھانی نہیں سی چاہیے دی، سود کھانا نہیں سی چاہیے دا، خیانت کرنی نہیں سی چاہیے دی۔ وَجِيَ يَوْمَئِذٍ بِجَهَنَّمَ، جدوں جہنم نو ویکھے گا تنہا ہوئے گا، اللہ دی ذات غصے دے اندر ہوئے گی، اس وقت انسان بڑی جلدی انہوں ساری سمجھ آ جائے گی، یومئذ یتذکر الانسان کہ مینوں دنیا تے رہ کے زندگی کیویں گزارنی چاہیے دی سی۔ کھیل دے اندر نہیں، سیاست اندر نہیں، دنیا دے مال جمع کرن اندر نہیں، نوکری دی تلاش اندر نہیں، اپنا نام کمان اندر نہیں، اچھے مکان بنان اندر نہیں۔ یومئذ یتذکر الانسان، انسان سمجھ جائے گا میرے الفاظ، میری اکھاں دا دیکھنا، میرا سننا، میری صبح میری شام، میرے دن میرے رات، میرے سفر میرے حضر، میری پسند اور ناپسند، میری خوشی اور ناخوشی، ہر چیز اللہ دی محبت اندر اور اللہ دے رسول دی محبت اندر قربان ہونی چاہیے دی سی۔ آج نہیں سمجھدا، جمعہ پڑھ کے بھی نہیں، درس سن کے بھی نہیں، قرآن پڑھ کے بھی نہیں ذہن چ بہندی گل، اے جہان مٹھا لگدا ہے، دنیا مٹھی لگدی، لوکاں دیاں گلاں نہیں برداشت ہوندیاں، شادی کیتی ہے بچی دی تے سامان کی دیتا ہے، اے تانا سننا مشکل ہے اور جہنم دی آگ اندر سڑنا آسان ہے۔ انہیں کی کمایا، انہیں کی مکان بنایا، انہیں کی اولاد واسطے بنایا، اے لوکاں دیاں گلاں سننیاں مشکل نے، قبر دا عذاب لینا آسان ہے، اللہ نو ناراض کرنا آسان ہے، جہنم دی آگ سڑنا آسان ہے۔ وَجِيَ يَوْمَئِذٍ بِجَهَنَّمَ وَيَوْمَئِذٍ يَتَذَكَّرُ الْإِنسَانُ وَأَنَّى لَهُ الذِّكْرَى، لوٹ آئیں تو کچھ کہنا نہیں، بس دیکھنا انہیں غور سے جنہیں منزلوں پر خبر ہوئی یہ راستہ کوئی اور تھا۔ وَأَنَّى لَهُ الذِّكْرَى، اللہ دی طرفوں آواز آئے گی، اے انسان ہن سمجھیں اینی لیٹ، آج تے فیصلے دا دن،
حساب کتاب دا دینے فریقن فی الجنہ و فریقن فی السعیر آج تو یا جنت ملے گی یا جہنم ملے گی وَامْتَازُوا الْيَوْمَ أَيُّهَا الْمُجْرِمُونَ آج نمازی اور بے نماز ایک صف اندر کھڑے نہیں ہو سکتے قرآن والے اور قرآن نہ پڑھنے والے ایک جگہ نہیں ہو سکتے نماز اور مسجد نال پیار کرنے والے اور مسجد تو دور رہنے والے ایک جگہ نہیں ہو سکتے نیک اور برے افمن کان مؤمنا کمن کان فاسقا لا یستوون آج مومن اور نافرمان برابر نہیں ہو سکتے وَأَنَّا لَهُ الذِّكْرَى آج سمجھ آئی تینوں 40 سال چ نہیں آئی 60 سال چ نہیں آئی قرآن پڑھ کے نہیں آئی ملک دے 3 حصے رڑ گئے سیلاب دے اندر تینوں سمجھ نہیں آئی ہر روز لوگاں دے جنازے اٹھ دین سننا وینا سمجھ نہیں آئی قبرستان کو گزرنا سمجھ نہیں آئی یومئذ یتذکر الانسان وانى له الذکری تیری آج سمجھ آئی نو میں کی کر آج سمجھے تو کی سمجھے لیٹ سمجھے تو کی سمجھے وانى له الذکری آج تیرے سمجھن دا کوئی فائدہ نہیں ربنا ابصرنا وسمعنا فرجعنا نعمل صالحا انا موقنون جن قبراں چ پے نے جن دنیا تو تر گئے نے وہ گلاں کر دے کی گلاں کر دیں قرآن دستا ہے قرآن چ انہاں دیاں گلاں لکھیاں ربنا ابصرنا وسمعنا فرجعنا جدوں انسان تے موت آ جاندی پھر وہ آندا اللہ مینوں ہن سمجھ آ گئی کہ دنیا تے دل نہیں سی لانا دنیا دی کوئی حیثیت نہیں سی دنیا تے رہ کے آخرت نو بھولنا نہیں سی چاہیدا اللہ نو بھولنا نہیں سی چاہیدا قرآن نو بھولنا نہیں سی چاہیدا قبر نو بھولنا نہیں سی چاہیدا قیامت دے سختیاں نو بھولنا نہیں سی چاہیدا جڑے عمل تلنے نے بھولنا نہیں سی چاہیدا اعمال نامے ملنے نے بھولنا نہیں سی چاہیدا پل صراط تو گزرنا بھولنا نہیں سی چاہیدا فمن یعمل مثقال ذرۃ خیرا یرا ومن یعمل مثقال ذرۃ شرا یرا ذرہ ذرہ زندگی دا ایک ایک عمل ایک ایک لفظ ایک ایک لمحہ ایک ایک بول قیامت دے دن انسان دے سامنے کھل جائے گا اس گل نو بھولنا نہیں سی چاہیے ربنا ابصرنا وسمعنا اللہ نے سمجھ آ گئی جس تو پہلے مر گئے نے آندے اللہ سانو سمجھ آ گئی فرض ہے نا اللہ سانو دوبارہ دنیا دے بھیج فرض ہے نا دوبارہ دنیا تے بھیج کی کرنا چاہتے دنیا تے جا کے اگے اسی اولاد واسطے اچھا گھر نہیں بنا سکے اللہ سانو دوبارہ دنیا تے بھیج تے اولاد واسطے اچھا گھر بناواں اے نہیں آندے اولاد نو مہنگے سکول چ پڑھاواں گے اے نہیں آندے نوکری کران گے نہیں آندے وائی چنگی کران گے نہیں آندے فارم بناواں گے جانوراں دا نہیں آندے ساڈا نہ ہوئے گا ساڈے فالوور ہون گے ساڈے شیئر ہون گے ساڈے ویور ہون گے دنیا سلام کرے گی نہیں فرض ہے نا اللہ دوبارہ دنیا تے بھیج دے چھکے مار کے پاکستان جتا دیاں گے نہیں کھیل دنیا دا تماشا ہے کامیابی نہیں اس دی کوئی حیثیت اور حقیقت نہیں فطری طور تے طبی طور تے انسان نو خوشی ہوندی سانو بھی ہوندی لیکن اے زندگی دا کوئی مقصد تے نہیں اے چیز ساڑے واسطے کوئی حرف آخر تے نہیں ادھا ملک 3 حصے 3 صوبے رڑ گئے نے آج لڑیاں پا رہے ہیں لوگ روڑ گئے نے بچے روڑ گئے نے ماں روڑ گئے نے پنڈ روڑ گئے ایک میچ جیت کے لڑیاں پا رہے انہاں دے بچیاں دی میت تے لڑیاں پا رہے
انہوں دی بے بسی تے لڈیاں پا رہے ہو۔ ایک گھر دے اندر شادی دا موقع ہوئے، اللہ نہ کرے کسی دی طبیعت زیادہ خراب ہو جائے، کیا اس خوشی جیڑی وہ غم دے اندر نہیں بدل جاندی؟ ساڈے اعمال دی وجہ تو اللہ دی پکڑ نال ملک کتنا نقصان ہو گیا، کنے سال پیچھے چلا گیا، کنی معیشت، مال اور جان دا نقصان ہو گیا۔ کسی نو ہے اس چیز دی پرواہ؟ گا رہے نے، ہس رہے نے، کھیل رہے نے، خوشیاں منا رہے نے، توبہ کرنے واسطے تیار نہیں، رجوع کرنے واسطے تیار نہیں، اللہ والان واسطے تیار نہیں، غم فکر کرنے واسطے تیار نہیں۔ قرآن جی اللہ تعالیٰ سورۃ توبہ فرمایا کہ میں تواڈے تے کوئی ازمائش، کوئی تکلیف تانوں دینا تاکہ تسی توبہ کرو، تسی میرے وا رجوع کرو۔ یہ ازمائش اس واسطے ہوندی، یہ نہیں کہی جانا کہ ڈیم بنائے ہوندے، ڈیم بنائے ہوندے۔ یہ دیکھو کہ عذاب کیوں آیا، اللہ نے حالت کیوں کی تھی، عذاب اللہ تعالیٰ دی طرف۔ ربنا ابصرنا وسمعنا، دنیا تو جان تو بعد انسان دنیا دے کسے کام واسطے زندگی نہیں منگدا کہ میں اس دفعہ پہلی چنگی طرح بنا کے پھر مکئی لاواں گا اور اچھی سپرے کراں گا، نہیں، اس واسطے نہیں زندگی منگدا انسان۔ انسان زندگی کس واسطے منگدا ہے؟ سورہ سجدہ پڑھ کے ویکھو، ربنا ابصرنا وسمعنا فرجعنا نعمل صالحا، اللہ دوبارہ دنیا تے بھیج، میں بھی کوئی نیکیاں کر کے آؤں، اللہ دوبارہ دنیا تے بھیج، نیکیاں کراں گا، تیری تابع داری کراں گا، تیری اطاعت کراں۔ اگے تے زندگی برباد کر آیا، اگے تے زندگی ضائع کر آیا، اگے تے زندگی دنیا دے کماں چ گزارا۔ کیسے مسلمان تے افسوس دی بات ہے، اللہ تعالیٰ قرآن مجید فرمائے کہ میں کسے تے ذرا برابر بھی ظلم نہیں کرتا۔ اج بندہ آندا ہے جے حلال کھائیے گزارا نہیں ہوندا، اللہ نے تیرے تے ظلم کیتا ہے، نماز پڑھن دا ٹائم نہیں لگدا، کم ہے، بچے نکے نے، اللہ نے جڑی نماز فرض کیتی ہے، کیا اللہ نے ظلم کیتا ہے کہ تیرے کو تے ٹائم نہیں سی لیکن اللہ نے نماز فرض کر دی تھی؟ اللہ ظلم نہیں کردا، انسان خود اپنی جان تے ظلم کردا۔ ٹائم ہے، نیت نہیں، دل نہیں، قسمت نہیں، ایمان نہیں، عقل نہیں، فکر نہیں، سوچ نہیں۔ یہ چیز تے بڑی غم فکر اور رون دی بات ہے۔ جڑا بندہ کہے کہ مینوں ٹائم نہیں ملدا نماز واسطے، اللہ دی قسم اس بندے کول جا کے تعزیت کرنی چاہیے تھی۔ نبی علیہ السلام نے فرمایا، صحیح بخاری دی حدیث ہے، جس بندے دی ایک نماز اثر دی جان بوجھ کے رہ جائے، ضائع ہو جائے، اثر دی ایک نماز دیگر دی جان بوجھ کے، نبی علیہ السلام فرمایا اس بندے دے نقصان دی انج مثال ہے جویں کسے بندے دا سارے جانور بھی مر جان، فصل بھی تباہ ہو جائے، گھر آئے چھت ڈگ کے بیوی بچے گھر دے جی سارے مر جان، گھر بھی سارا ڈگ کے فنا ہو جائے، نوکری تو جواب ہو جائے، مال بھی تباہ ہو جائے، اہل بھی تباہ ہو جائے، سارا کاروبار بھی تباہ ہو جائے، دنیا دی ہر چیز اس بندے دی تباہ ہو جائے، خاندان پورا او دا تباہ ہو جائے، نبی صلی اللہ علیہ وسلم فرمایا اللہ نہ کرے جے کسے بندے دا اینا نقصان ہو جائے جدی ایک نماز رہ گئی او دا بھی اینا ہی نقصان، مال بھی تباہ، اہل بھی تباہ، فصل بھی تباہ، جانور بھی تباہ، دکان بھی تباہ، نوکری بھی تباہ، جنہ اے نقصان ہے اینا ایک نماز چھڈن دا نقصان ہے جے بندہ سمجھے۔ بکری مر جائے تے جا کے بندہ آندا ہے جی اللہ دا حکم ہے تعزیت کر رہا ہے،
جڑا نماز نہیں پڑھدا کدی او دے کو جا کے بھی بہ کے مل کے کیا کرو جی اللہ دا حکم ہے ریا تیرا ککھ نہیں، ریا تیرا ککھ نہیں، تیری بربادی دی کوئی انتہا نہیں، لیکن اللہ دی مرضی پہ تیرے کی کہہ سکنے ہونی نو کون ٹال سکتا، نقصان نو سمجھو، ربنا ابصرنا وسمعنا فرجعنا نعمل صالحا انا موقنون، اللہ سانو یقین آ گیا ہے، سانو دوبارہ دنیا تے بھیج۔ اللہ تعالیٰ سورۃ انعام چ قرآن جی فرمایا میں انہاں نو دوبارہ دنیا تے بھیج بھی دواں، انہاں پھر انجی کرنا ہے جو ہن کر دین۔ جے سیلاب ویکھ کے نہیں ڈردے، ایکسیڈنٹ ویکھ کے نہیں ڈردے، سورۃ ابراہیم چ اللہ تعالیٰ قرآن جی فرماندا ہے کہ اے جنہاں گھراں چ تسی رہ رہے ہو کدی غور کیتا جے تہاڈے تو پہلاں کون رہندا سی؟ انہاں ہی جانا ہی تے تساں ہی ٹھیکہ لے لیا بھی اساں رہنا ہے، وہ نہیں رہ سکے لیکن تسی رہو گے ہیں، او اگر وہ نہیں رہے تو تسی بھی نہیں رہو گے، اگر وہ نہیں رہے نہ کران دے اندر تو تسی بھی نہیں رہنا۔ یا ایھا الذین آمنوا اتقوا اللہ ولتنظر نفس ما قدمت لغد، اے ایمان والےو بڑا سوچ دے اولاد دا، سوچنا چاہیے بیلدا بڑا سوچ دے، جدوں مسجد دا نہ سوچیے پھر اللہ آندا ہن بیلدا ہی سوچو، دین دا سوچو گے تے دنیا دیاں سوچاں تو جان چھٹے گی، جے دین دا نہ سوچیا اللہ دنیا دیاں سوچاں مسلط کر دے گا۔ اے اللہ دی طرفوں سوچاں پئیاں کہ جے انج تے پھر انج ہی صحیح، یہ انج تے انج ہی صحیح، ومن اعرض عن ذکری فإن له معیشۃ ضنکا، سورۃ طٰہٰ پڑھ کے ویکھو، جے تانوں دین دی پرواہ نہیں مینوں بھی پھر تہاڈی پرواہ نہیں، تارے بھی تانوں دوبارہ آن گے، ایسے مہربان تہاڈے تے آن گے بوٹیاں توڑ کے کھان گے تہاڈیاں، میں کی کراں؟ تسی کنی ایک پرواہ کر دیو دین دی، قرآن دی، اللہ دی۔ نماز دے اندر فون آ جائے بندہ کنا بے چین ہوندا ہے، چھتی سلام پھرے ویکھاں کدا فون آیا کدی کال آئی ہے۔ اللہ دا قرآن ہی اس قابل نہیں کہ کوئی پڑھے میرے اللہ نے میرے نال کی گل کیتی ہے، میرے واسطے کی پیغام بھیجا ہے۔ قرآن اللہ دا پیغام نہ انسان دے نام، کوئی پڑھ دا قرآن نو کہ پڑھ کے ویکھے اللہ نے کی پیغام بھیجا ہے میرے واسطے۔ یا ایھا الذین آمنوا اتقوا اللہ ولتنظر نفس ما قدمت لغد واتقوا اللہ، اے ایمان والو دنیا دا سوچ دیو، کھاد دا سوچ دیو، پانی دا سوچ دیو، کھال دا سوچ دیو، بچے دی نوکری دا سوچ دیو، مہینے دے راشن دا سوچ دیو، بل دا سوچ دیو، او کدی قبر دا بھی سوچ لیا کرو، آخرت دا بھی سوچ لیا کرو، قیامت دا بھی سوچ لیا کرو، کدی اگلی زندگی دا بھی سوچ لیا کرو، کدی زندگی دے مقصد نو بھی سمجھ لیا کرو، زندگی دے مقصد دے بارے بھی سوچ لیا کرو۔ وَمَا خَلَقْتُ الْجِنَّ وَالْإِنسَ إِلَّا لِيَعْبُدُونَ، بچے پالن واسطے دنیا تے نہیں آئے، اپنا کام کرن واسطے دنیا تے نہیں آئے، رزق کمان واسطے دنیا تے نہیں آئے، یہ بھی زندگی دیاں ضرورتاں نے، لیکن دنیا تے آن دا مقصد او آخرت دی تیاری ہے، او اللہ دی عبادت ہے، او اللہ دی رضا ہے، او جنت حاصل کرنا ہے، او نیکیاں کمانیاں نے، او سجے موڈے والے فرشتے نو نیک عمل لکھانے نے۔ یا ایھا الذین آمنوا اتقوا اللہ ولتنظر نفس ما قدمت لغد،
کدی سون لگے اپنی چارپائی تے لیٹ کے یہ بھی سوچیا کرو کہ اگر اج دی رات میری قبر دے اندر ہوندی اور قبر دے اندر میرے کو سوال ہوندا تو کیا میرے کو کوئی سوال دا جواب ہے؟ اگر اللہ تعالیٰ سوال کرے تینوں زندگی دتی سی کی لے کے آیا، انیاں نعمتاں دتیاں سن، کی میرے واسطے کر کے آیا؟ کوئی اللہ تعالیٰ دے سوال دا جواب ہے انسان کو کہ اللہ دے سوال دا جواب دے؟ فلا تحسبن اللہ غافلا اما یعمل الظالمون انما یؤخرہم لیوم تشخص فیہ الابصار۔ اے دنیا تے اللہ نے مہلت دیتی ہے، بندے دا پار زمین نہیں چل دی پئی۔ اللہ تعالیٰ فرمایا ہر بندہ میری نظر چے، صرف میں وینا والا کی کردا ہے؟ ہر بندہ اللہ دی نظر چے تے میں ٹھل دیتی ہے موت آن تک۔ انما یؤخرہم لیوم تشخص فیہ الابصار مہطعین مقنعی رؤوسہم لا یرتد الیہم طرفہم وافئدتہم ہوا وانذر الناس یوم یأتیہم العذاب فیقول الذین ظلموا ربنا اخرنا الی اجل قریب نجب دعوتک ونتبع الرسل۔ او انساناں نو ٹھل دیتی ہے، انساناں نو مہلت دیتی ہے، ہر بندے نو کنا بھلیکھا لگ گیا۔ بندہ سمجھدا زمین آسمان دا نظام میں تھمیا، میرے نہ دنیا چل رہی ہے، تیرے نہ دنیا چل رہی ہے، تے رات دے 12 بجے حیضہ ہو جائے، اللہ نہ کرے کوئی ایسی بیماری دا حملہ ہو جائے، دن چڑھن تک انتظار نہیں کر سکتا، رات ہی آندا گڈی کڈو۔ اللہ نے مہلت دیتی، انسان تو بڑا کمزور ہے، اپنی اوقات نو پہچان۔ وَأَنذِرِ النَّاسَ يَوْمَ يَأْتِيهِمُ الْعَذَابُ، اے میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم، او اے دنیا دے لوکاں نو ڈراؤ، او لوکو اللہ دے عذاب کو ڈر جاؤ۔ یوم یاتیہم العذاب، اس دن کو ڈر جاؤ جدوں اللہ تانوں سزا دے گا، جدوں اللہ تانوں عذاب دے گا۔ او بند کمریاں دے اندر ہون والیاں نافرمانیاں کھل جان گیاں، گناہ کھل جان گے، سارے مال انسان دے سامنے پیش ہو جان گے، انسان کلا اللہ دے سامنے پیش ہو جائے گا، کوئی عذر نہیں رہے گا۔ وَأَنذِرِ النَّاسَ يَوْمَ يَأْتِيهِمُ الْعَذَابُ، کوئی برادری نہیں چلنی، عہدہ نہیں چلنا، تعلق داری نہیں چلنی، دولت نہیں چلنی، رشوت نہیں چلنی۔ وَأَنذِرِ النَّاسَ يَوْمَ يَأْتِيهِمُ الْعَذَابُ فَيَقُولُ الَّذِينَ ظَلَمُوا رَبَّنَا أَخِرْنَا، جڑے تر گئے نے کی پہ آندے نے تے جدوں باقیاں نے جانا ہے کی آکھنا ہے؟ فَيَقُولُ الَّذِينَ ظَلَمُوا رَبَّنَا أَخِرْنَا إِلَىٰ أَجَلٍ قَرِيبٍ نُجِبْ دَعْوَتَكَ وَنَتَّبِعِ الرُّسُلَ۔ اللہ سانو تھوڑی جی مہلت دے، ایک واری پھر دنیا تے کل 16-17 مقامات قرآن جی چ اللہ تعالیٰ نے عالم برزخ دا قیامت دا منظر ذکر کیتا ہے کہ انسان دنیا تے آن دی خواہش کردا ہے کہ مینوں دوبارہ دنیا تے بھیجو، اور خواہش کر کے آندا کی ہے نجب دعوتک ونتبع الرسل۔ اللہ ہن دنیا تے کلو آپاں قرآن دی اس تو باہر کوئی کام نہیں کرنا، اللہ دی گل مننی ہے، اللہ دے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی گل من کے زندگی گزارنی ہے، کسے کام نہ کوئی سروکار نہیں، کوئی کی کردا ہے کوئی ٹینشن نہیں۔ ربنا اخرنا الی اجل قریب، اللہ جی تھوڑی جی مہلت چاہی دیے، نجیب دعوتک، تہاڈی گل بھی مناں گے، ونتبع الرسل، تہاڈے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی تابع داری کر کے زندگی گزاراں گے۔ اولم تکونوا اقسمتم ما لکم من زوال، اے وعدے
یہ دعوے تے دنیا تے بھی تسی بڑے کر دے. تکلیف آئی تے آکھیا نماز پڑھنی کرنی ہے, تکلیف گئی نماز گئی, بیماری آئی آکھیا نماز پڑھیا کرنی ہے, تندرستی آ گئی نماز گئی. یہ گلاں بڑیاں سنیاں اساں, یہ دنیا تے ہی تسی چکر دے لیندے ہو. تینوں پورا پچھان لیا. 50 سال تھوڑے نہیں ہوندے, 60 سال تھوڑے نہیں ہوندے, 80 سال تھوڑے نہیں ہوندے. تینوں پچھان گیا, تیڈے پوری ہن وزن کر لیا تہاڈا پورا ساں. ہن نہیں تانوں ٹائم ملنا, ہن نہیں دوبارہ دنیا تے بھیجنا, ہن نہیں وقت ملے گا دوبارہ دنیا تے جان دا. کل نفس ذائقۃ الموت قل یتوفاکم ملک الموت الذی وکل بکم ثم الی ربکم ترجعون افحسبتم انما خلقناکم عبثا وانکم الینا لا ترجعون. تسی سمجھ لیا کہ یہ زندگی ہے, 4 دنوں دی زندگی ہے, اتھے کھا لے پی لے موج اڑا. افحسبتم انما خلقناکم عبثا. انسان تو کی سمجھنا ہے؟ حل تعالی الانسان حین من الدہر لم یکن شیئا مذکورا انا ہدیناہ السبیل اما شاکرا و اما کفورا. انسان سمجھدا ہے کہ بس لوگ مر رہے نے, کوئی شادیاں ہو رہی ہیں, پیدا ہو رہے نے, عید آندی ہے, شبرات آندی ہے, رمضان آندا ہے, میچ آندا ہے, سردی آندی ہے, گرمی آندی ہے. اے نہیں زندگی. انسان دی پیدائش دا مقصد ہے, یہ سارا نظام ایک مقصد دے تحت ہے. ہر چیز ایک اللہ دے نوٹ دے اندر ہے. ما یلفظ من قول الا لدیہ رقیب عتید. ہر لفظ انسان دی زبان چو نکلن تو پہلے اللہ دا فرشتہ لکھن واسطے تیار بیٹھا. اقرا کتابک کفا بنفسک اليوم علیک حسیبا. ہر عمل انسان دا اللہ تعالیٰ نوٹ کر رہے ہیں. انسان دی زندگی دا مقصد ہے, ایک لمحہ بھی زندگی دا ضائع کرندہ نہیں, ایک لمحہ بھی زندگی دا بیکار اور فضول نہیں. ایک ایک دن قیمتی ہے. کن فی الدنیا کانک غریب او عابر سبیل. اللہ دے پیغمبر صلی اللہ علیہ وسلم فرماندے نے, آخری حدیث سن لو مختصر, کن فی الدنیا کانک غریب. دنیا دے اندر اس طرح زندگی گزارنی ہے جی میں کوئی مسافر گرمی دے موسم چ سفر کردہ کسے درخت دے تھلے اپنا سائیکل, اپنی سواری, اپنا گھوڑا کھلار کے اتھے روک کے ساہ لین واسطے ٹھہر جاندہ ہے. کن فی الدنیا کانک غریب او عابر سبیل. او اجنبی دی طرح, مسافر دی طرح دنیا تے زندگی گزارو. اور جڑے صحابی اس حدیث نو بیان کر دینے فرماندے نے, صبح ہو جے شام دا انتظار نہ کرو, شام ہوئیے اے ہن رات دا ٹائم ہے, اے نہ سوچو کہ صبح بھی ہوئے گی. بڑے ایسے سوچ کے ستے کہ صبح ہوئے گی, لیکن انہاں دی صبح نہ ہو سکی. مسلسل رات ہو گئی, ہمیشہ دی رات ہو گئی, صدا دی شام ہو گئی, زندگی دی شام ہو گئی, زندگی تمام ہو گئی, زندگی دا اختتام ہو گیا, زندگی ختم ہو گئی. بڑے بڑے ایسے یہ سوچ کے ستے صبح اٹھاں گے, کل توبہ کران گے, کل تو نماز شروع کران گے, کل تو نیکیاں شروع کران گے, لیکن اینی مہلت نہ مل سکی, اینا موقع نہ مل سکیا. یہ دنیا بڑی انسان نو دھوکھا دین والی, غفلت والی ہے. سورہ آل عمران دی 196 نمبر آیت ہے. اللہ تعالیٰ اپنے نبی جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نو فرماندے نے, اے میرے پیارے نبی صلی اللہ علیہ وسلم, انہاں لوکاں دا, دنیا دار لوکاں دا شہراں چ پھرنا, سواریاں تے گھومنا, انہاں دنیا دے, انہاں دے کلین, انہاں دے دنیا دے محل, انہاں دے باڈی گارڈ, انہاں دے سکوٹی گارڈ, انہاں دے شیشے دے محل, انہاں دے بیڈ اور صوفے, انہاں دے محل اور انہاں دے باغ, پھول, گلاب, پتیاں اور سلام اور پروٹوکول اور استقبال, اور انہاں دی دنیا, دنیا دے کھانے, لباس, اے دنیا دی شان و شوکت. اے میرے نبی صلی اللہ علیہ وسلم, کتے انہاں چیزاں نو ویکھ کے دھوکھا نہ کھا جیو.
یہ دنیا دے اندر انہاں نوں یہ چیزاں تے مل گئی ہیں لیکن انہاں نے اپنی آخرت ضائع کر لئی ہے۔ تسی آخرت دے اندر جڑی اللہ کو جنت کما رہے ہو وہ جنت دنیا دیاں نعمتاں نالوں تے کتے دور ہے، کتے ود ہے، کتے اعلیٰ ہے، کتے اچھی ہے۔ سورۃ مومن چ اللہ تعالیٰ فرمایا فلا تعلم نفس ما اخفی لهم من قرۃ اعین جزاء بما كانوا یعملون۔ انسان تو سوچ بھی نہیں سکدا میں تیریاں نمازاں دے بدلے چ آخرت تیرے واسطے کی تیار کیتا ہے۔ سبحان اللہ۔ فلا تعلم نفس ما اخفی لهم، انسان تیری عقل دے اندر اینی وسعت نہیں، اینی کیپیسٹی نہیں، تیری سوچ اینی طاقتور نہیں کہ انہاں نعمتاں نوں سمجھ سکے جیڑیاں تیرے لئی میں دنیا تے جیڑیاں تو نیکیاں کرنا ہے انہاں دے بدلے میں جو کچھ تیرے لئی آخر سے تیار کیتا ہے تو سوچ بھی نہیں سکتا، کمال تیار کیتا ہے۔ موسیٰ علیہ السلام آندے نے اللہ جی سب تو تھوڑا جنت جنوں ملے گا کنا ملے گا؟ اللہ تعالیٰ فرمایا جنی ہے دنیا اس تو 10 گنا ہور ہوئے تے اے جنوں جنت سب تو تھوڑا ملے گا انہوں اینا ملے گا۔ جتوں سورج چڑھدا ہے جتھے ڈوبدا ہے پوری جنی دنیا ایدوں 10 گنا ہوئے تے اے اس بندے نوں ملے گا جنوں جنت سب تو گھٹ ملنا ہے۔ موسیٰ علیہ السلام نے فرمایا اللہ جی جنوں جنت سب تو زیادہ ملے گا وہ کنا ہوئے گا؟ اللہ تعالیٰ فرمایا اے موسیٰ تو سن نہیں سکدا، میں دس نہیں سکدا، تو سمجھ نہیں سکدا، تیری اجے سوچ ہونی گنجائش نہیں کہ تو اعلیٰ جنتیاں دے بارے سمجھ سکیں سن سکیں کہ انہاں نوں کی مقام ملے گا۔ وَلَكُمْ فِيهَا مَا تَشْتَهِي أَنفُسُكُمْ وَلَكُمْ فِيهَا مَا تَدَّعُونَ۔ اوے ملنا کی ہے؟ بندے نے سوچ دیاں جانا ہے اوویں ہوندا جانا ہے، بندے نے منگ دیاں جانا ہے اوویں ہوندا جانا ہے۔ کسے انسان دے دل چ کدی خیال نہیں گزریا اور کسے اکھ نے وہ نعمتاں ویکھیاں نہیں، کسے کان نے سنیاں نہیں جیڑیاں نمازیاں نوں ملنی ہے، قرآن پڑھنے والے نوں ملنی ہے، نیکاں نوں ملنی ہے، سچ بولن والے نوں ملنی ہے، صدقہ کرنے والے نوں ملنی ہے، ماں باپ دی خدمت کرنے والے نوں ملنی ہے، مسلمان دی عزت کرنے والے نوں ملنی ہے، جڑے غصہ نہیں کردے، جڑے صلح کردے نے، جڑے صلح کراندے نے، جڑے برداشت کردے نے، جڑے مسجداں نوں آباد کردے نے، جڑے مسلمان بھراواں نال پیار کردے نے، بچیاں نال شفقت کردے نے، جڑے فتنہ نہیں پاندے، جڑے لڑائی نہیں پاندے، جڑے دین دی مخالفت نہیں کردے، جڑے قرآن پڑھدے نے، جڑے دعا منگدے نے، جڑے ذکر کردے نے، جڑے زکوٰۃ دیندے نے، جڑے حج کردے نے، جڑے روزے رکھدے نے، جڑے اللہ نوں یاد کردے نے، جڑے گناہاں تو بچدے نے، جنہاں دے کان پاک نے، اکھاں پاک نے، دل پاک نے، زبان دا استعمال صحیح کردے نے، اللہ دے سامنے اپنے آپ نوں جھکاندے نے، اللہ کولوں ڈردے نے، سنت نوں اپناندے نے، جڑیاں انہاں نوں نعمتاں ملنیاں او کسے اج تک دل دے اندر حالاں دل چ بندہ بڑے بڑے وڈے خیال سوچ لیندا ہے۔ اللہ تعالیٰ فرمایا انسان تیرے دل دے خیال بھی نہیں انہاں نعمتاں نوں پہنچ سکدے جڑیاں میں تیرے واسطے تیار کیتیاں۔ 4 دن دی دھوکھے باز زندگی دی خاطر انہاں نعمتاں تو محروم ہو جانا اس تو وڈا خسارہ کوئی نہیں، اس تو وڈی ناکامی کوئی نہیں۔ اللہ تعالیٰ آخری سپارے 30 فرمایا مینوں قسم ہے زمانے دی دنیا تے ہر بندہ گھاٹے جا رہا ہے جنہاں نوں اسی سمجھ رہے ہیں اوے او ویکھ او ویکھ او ویکھ او ہو گیا او لے گیا او لگ گیا او تر گیا او بنا گیا۔ اللہ تعالیٰ قسم کھا کے فرمایا ساری دنیا گھاٹے جا رہی ہے الا الذین آمنوا، اور جڑے ایمان والے نے وعملوا الصالحات جڑے نیک کام کردے نے او کامیاب نے۔ ہر کوئی گھاٹے جا رہا ہے نیکاں واسطے، مومناں واسطے، دین دا کام کرنے والیاں واسطے، مسجداں نوں آباد کرنے والیاں واسطے آخرت دے اندر اللہ تعالیٰ نے جنت تیار کیتی ہے۔ اللہ تعالیٰ میرے سمیت سب نوں عمل کرن دی توفیق دے۔ وآخر دعوانا الحمدللہ رب العالمین۔ اللہم لک الحمد کما ینبغی لجلال وجہک وعظیم سلطان۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد۔ یا اللہ اس پنڈ تے اپنی خاص رحمت برکت نازل فرما، اس پنڈ دے رہن والے نوں دنیا اور آخرت دی کامیابی نصیب فرما۔
دنیا اور آخرت دیاں تکلیفاں مصیبتاں تو نجات عطا فرما۔ یا اللہ اس پنڈ دے مسلماناں نو آپس دے اندر محبت پیار نہ رہن دی توفیق عطا فرما۔ اللہ اس پنڈ دیاں مسجداں نو نمازیاں نال بھر دے۔ اللہ ہر مسلمان نو 5 وقت دا پکا نمازی بنا دے۔ اللہ دنیا دی محبت ساڈے دلاں چوں کڈ کے جنت دی محبت پیدا فرما دے۔ یا اللہ اپنی رحمت نال اپنے فضل و کرم نال اس مسجد نو نماز پڑھنے والے نمازیاں نال آباد فرما۔ اللہ اس مسجد دے اندر پڑھنے والے بچیاں نو دنیا اور آخرت دے اندر خوشیاں کامیابیاں نصیب فرما۔ اللہ مسجد دے اندر پڑھنے والے بچیاں دے نصیب اچھے فرما دے۔ یا اللہ انہاں بچیاں نو فتنیاں تو محفوظ فرما۔ اللہ انہاں بچیاں نو دنیا اور آخرت اندر کامیاب فرما۔ اللہ انہاں بچیاں نو اپنے ماں باپ دی اکھاں دی ٹھنڈک بنا۔ یا اللہ ماں باپ دی اکھاں دی ٹھنڈک بنا۔ یا اللہ اس مسجد دی وجہ تو اس مسجد دے قریب رہن والے گھراں چ اللہ اپنی رحمت برکت نازل فرما۔ اللہ لوگاں دے دل مسجد وال موڑ کے اس مسجد نو اپنی رحمت نال آباد فرما دے۔ اللہ مسجداں آباد ہو گئیاں تے گھر آباد ہو جان گے۔ اللہ مسجداں آباد کرن دی توفیق عطا فرما۔ اللہ جڑے ملک دے حصیاں چ سیلاب آیا ہے ساڈے گناہاں دی شامت اللہ ساڈے گناہ معاف فرما۔ اللہ سانو سچی توبہ کرن دی توفیق عطا فرما۔ اللہ نیک حکمران نصیب فرما۔ یا اللہ جڑے لوگ سیلاب دے اندر نقصان پہنچے اللہ انہاں نو بہتر بدلہ عطا فرما۔ اللہ مال دے جان دے نقصان تو ہر مسلمان نو محفوظ فرما۔ اللہ تیرے بندیاں نے نہ نوجواناں نے بزرگاں نے بچیاں نے تیرے دین دیاں باتاں بہ کے سنیاں نے اللہ انہاں دیاں ہر نیک جائز خواہشاں تمنا پوریاں فرما۔ اللہ جو دل دے اندر نیک خواہش ہے اللہ اپنی رحمت نہ پوریاں فرما دے۔ اللہ بے اولاداں نو نیک اولاد دے۔ یا اللہ جنہاں کل بیٹے نہیں نیک بیٹے عطا فرما۔ اللہ جڑے اولاد دے رشتے کرن دی وجہ تو پریشان نے نیک رشتے مقدر فرما۔ اللہ جڑے رشتے کر چکے نے اللہ انہاں دے بچیاں نو اپنے گھراں چ سکون اور عزت عطا فرما۔ اللہ ساڈے گھراں دے اندر شیطان دے فتنے ختم کر کے سکون اتحاد اتفاق اور سلوک پیدا فرما۔ اللہ ساڈے حلال کاروبار دے اندر برکتاں نازل فرما۔ اللہ غریب لوگاں دی مدد فرما۔ یا اللہ غریب لوگاں دی مدد فرما۔ اللہ بیماراں نو تندرستی عطا فرما۔ اللہ اپنے گھر بیت اللہ دی زیارت نصیب فرما۔ یا اللہ ساڈے ملک دی حفاظت فرما۔ اللہ ساڈے ملک نو عزتاں عطا فرما۔ اللہ پاک فوج دی مدد فرما۔ اللہ جڑے ساڈے ملک نو نقصان پہنچانا چاہندے نے اللہ ایسے شریراں دے شر تو سانو محفوظ فرما۔ اللہ ساڈے ملک دے اندر اسلام دا نفاذ فرما دے۔ اللہ نیک مسلمان حکمران نصیب فرما دے۔ اللہ ساڈیاں دعاواں قبول فرما۔ جو کچھ منگیا ہے اپنی رحمت نال عطا فرما۔ جو نہیں منگ سکے اللہ ساڈے حق دے اندر بہتر ہے بغیر منگے ہی عطا فرما۔ سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ۔